نبی کا میں مہمان ہو گیا، بخشش کا میرے دوستو سامان ہو گیا، جب سے در نبی کا میں مہمان ہو گیا۔ پڑھنے لگا درود میں جب سے حضور پر، پڑھنے لگا درود میں جب سے حضور پر، ہر کام میرے واسطے آسان ہو گیا، ہر کام میرے واسطے آسان ہو گیا، جب سے در نبی کا میں مہمان ہو گیا، جب سے در نبی کا میں مہمان ہو گیا۔ جس کو بھی ہو گئی ہے الفت رسول سے، جس کو بھی ہو گئی ہے الفت رسول سے، جس کو بھی ہو گئی ہے الفت رسول سے، کوئی بنا بلال کوئی سلمان ہو گیا، کوئی بنا بلال کوئی سلمان ہو گیا، جب سے در نبی کا میں مہمان ہو گیا۔ دنیا میں بے مثال ہے وہ عاشق نبی، دنیا میں بے مثال ہے وہ عاشق نبی، دنیا میں بے مثال ہے وہ عاشق نبی، جو حرمت رسول پہ قربان ہو گیا، جو حرمت رسول پہ قربان ہو گیا، جب سے در نبی کا میں مہمان ہو گیا۔ حافظ جسے ہو خواب میں دیدار مصطفیٰ، حافظ جسے ہو خواب میں دیدار مصطفیٰ، حافظ جسے ہو خواب میں دیدار مصطفیٰ، خوش بخت وہ جہان میں انسان ہو گیا، خوش بخت وہ جہان میں انسان ہو گیا، جب سے در نبی کا میں مہمان ہو گیا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدینے دے تاجدار احمد مختار شب اسرات دولا مالک ہرد و سرا احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر پہلی نوزہ چلا دینا اتنے
ہدیہ نذرانہ درود و سلام پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام دوستو بزرگوں جی ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستان عزیز احتشام، اجزائے جمعۃ المبارک جو شعبان المعظم دا جمعہ ہے، آج اس خطبہ جمعہ دے اندر ایک بڑے ہی باکمال عاشق رسول، بلکہ انہوں سردار عاشق رسول کہا جاتا ہے۔ انہوں کا نامی اسم گرامی حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ، آپ کے حوالے نال انشاءاللہ العزیز گفتگو ہوئے گی۔ دعا ہے رب کریم مینوں حق کہن دی توفیق عطا فرمائے۔ آپ حضرات جو سماعت فرما رہے ہو، اللہ تعالیٰ مینوں تانوں سانوں ساریاں سن کے سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ دوستان عزیز احتشام، اللہ رب العزت نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ فرمایا پیارے محبوب تسی فرما دیو جڑے لوگ میرے نال محبت دا دعویٰ کردے انہوں نے چاہیے سونیا فاتبعونی، وہ تیری اتباع کرن۔ یا اللہ اتباع میری کرن گے، دعویٰ تیری محبت کر دیں تے اتباع میری کرن گے تو پھر انہوں نے ملے گا کی؟ اللہ رب العالمین نے فرمایا فاتبعونی، اتباع تیری کرن گے، یحببکم اللہ، پھر انہوں نے محبت دا دعویٰ میں کرنا۔ اسی دعویٰ کرنے ہیں نا، اسی اللہ نال محبت کرنے ہیں اور الحمدللہ اسی کرنے ہیں۔ یہ ساڈا اعزاز ہے، سانو اللہ نے عطا فرمایا ہے۔ یہ آقا کریم علیہ السلام دا صدقہ ہے کہ اللہ نے سانو یہ عطا کیتا ہے کہ اسی اللہ اور رسول صلی اللہ علیہ وسلم نے محبت کرنے ہیں۔ لیکن اللہ تبارک و تعالیٰ قانون بنا رہے ہیں، میرے نال اگر محبت کرنا چاہتے ہو نا، سچی محبت جنہوں کہنے ہیں، تو پھر فاتبعونی، محبوب تیری اتباع کرے۔ فلا وربک لا یؤمنون حتی یحکموک۔ اللہ قرآن کریم کے اندر ارشاد فرماندا ہے، محبوب جیڑا تینوں اپنی جاناں دے اوتے اپنا منصف نہیں بنتا، تانوں اپنا بادشاہ نہیں بنتا، تانوں اپنا آقا نہیں بنتا، وہ دا ایمان مکمل نہیں۔ تو فرمایا پھر میرے نال محبت کرنے کا دعویٰ، جب تک میرے نال محبت کا دعویٰ مکمل نہیں ہو سکتا جب تک تیری اتباع نہیں کر دے، پھر انہوں نے دعوے کرنے کی لوڑ نہیں، کہنے کی لوڑ نہیں کہ میں اللہ نال محبت کرنا، اسی اللہ والے ہیں، اسی اللہ نال محبت کرنے ہیں، انہوں نے پھر دعوے کی لوڑ نہیں۔ پھر اللہ فرماندا ہے میں اعلان کر رہا ہوں، یحببکم اللہ، فرمایا پھر میں اعلان کرنا جڑا تیری اتباع کرے گا میں انہاں محبت کراں گا۔ کتنا سوکھا طریقہ اللہ نے عطا فرمایا، یعنی انہاں گلاں تو قرآن دیا آیات مقدسہ تو پتہ چلتا ہے کہ اللہ اپنے محبوب نال بڑی محبت فرماتا ہے، بڑی محبت فرماتا ہے۔ اگر اللہ دی محبت نو ویکھیا جائے تو پھر یہ کہنا پوے گا کہ آقا کریم علیہ السلام نے سچی محبت کرنے والا اللہ دی سنت ادا کر رہا ہے، وہ اصل سنت اللہ دی ادا کر رہے ہیں۔ اسی آنے ہیں کہ نبی کریم علیہ السلام کی سنت پہ عمل کرنا بہت بڑا ثواب، بلکہ میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا جا گئے گزرے زمانے کے اندر میری ایک سنت زندہ کرے گا، اللہ اس کو 100 شہید کا ثواب عطا کرے گا۔ یہ سنت سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی کہ اس کو ادا کیتا جائے تو ایک 100 شہید کا ثواب ملتا ہے۔ ذرا غور کرو، جڑا سنت اللہ دی ادا کرے گا انہوں کتنا مقام و مرتبہ ملے گا۔ نبی کریم علیہ السلام
اعلان نبوت فرمایا مکے دے اندر، تے ایران دے اندر ایک بندہ جڑا کہ چودھری نما ہے وہ مجوسی، تے او اگ دی پوجا کرنے والا ہے، وہ اگ دی پوجا کرتا ہے۔ بوزخشاں دا نام ہے، یہ ایک پتر ہے جیڑا کہ بہت ساریا منتوں تو بعد ہویا، یہ اولاد نہیں سی، بیٹیاں ہوئی تو بیٹا نہیں سی، پھر بیٹا آیا، پھر بڑے ناز نخرے نہ رکھیا، اکلوتا بیٹا ہوئے وہ تسی اسی جاننے ہیں وہ کتنے ناز نخرے اٹھائے جاندے گھر دا اور کتنا لاڈلا ہوتا ہے، پوجا کرتے ہیں اگ دی، اپنے علاقے کا چودھری ہے۔ ایک دن یہ بندہ کسی کام واسطے باہر نکلیا، اپنے شہر کو باہر نکلنے کا ارادہ انہیں کیتا تے اپنے پتر نے آخیا کہ زمیناں تے جایا کر، دیکھ بھال کریا کر، اسی ذمہ دار ہاں، ساڈے نوکر چاکر نے ذمہ دار ہے۔ انہوں ساری چیزاں اپنی زندگی کے نال سمجھاتا رہا۔ یہ بچہ کچھ بڑا ہویا تے باپ کو جان دا وقت ہو گیا، موقع بن گیا، باپ نے آخیا تو ذمہ دارا کریا کرنا ہے، جا کے نوکرا چاکرا کو کام کرایا کرنا ہے، تو ڈیرے تے جایا کرنا ہے، ڈیرے داری جس طرح ہوتی۔ یہ بوزخشاں جڑا ہے یہ چلا گیا اپنے کام، چودھری صاحب کر کے کسی کام تے پتر نو آکھ چھڑیا نے جا کے زمیناں دا خیال رکھی۔ یہ ہوں ڈیرے تے جا رہا ہے، زمیناں تے جا رہا ہے، تے رستے وچ ایک کلیسا آ گیا ہے، چرچ آ گیا ہے۔ اس دور کے عیسائیاں نو عبادت کردیاں ویکھیا، یہ کرتے سی پوجا اگ دی، اگ نو خدا سمجھی بیٹھے سن۔ ہوں یہ گھروں باہر باپ نے کدی نکلن نہیں سی دتا کہ کوئی نازو پلیا سی، اکلوتا پتر سی، پنڈ دے چودھری کا بندہ سی، بچہ سی، پھر پنڈ دا چودھری کا بچہ ہوئے تو پھر نازل نخرے والا ہوئے، انہوں گھروں کڈے کدی نہیں سی، انہیں باہر رنگ ڈھنگ ویکھے نہیں سی۔ ہوں وہ جتنی بھی وہی عمر ہو گئی، وہ اس عمر کے اندر جناب اگ کی پوجا کرتا رہا، اگ نو خدا منتا رہا۔ جدو یہ زمیندارے واسطے نکلیا گھروں تے اگے ویکھیا چرچ، تے چرچ کے اندر عیسائی کرتے ہیں پہ عبادت۔ وہ جا کے آتا ہے کہ کی پہ کر دے، انہوں نے آخیا اسی عبادت کر رہے ہیں، کی کر رہے ہو؟ کہتے وحدہ لا شریک دی کر رہے ہیں، کیونکہ وہ تو دین تے ہی سی نا، تے اسے دین تے عمل کرنے والے نو ویکھ رہا سی۔ بات دل تے بڑا اثر کر گئی، تے دل تے کی خیال آیا، جنوں میں رب ماننا انہوں میں آپ جلانا، جنوں میں رب ماننا انہوں میں آپ جلانا، یعنی کہ اپنا خدا اپنے ہاتھاں نہ بنانا۔ ایک ایسا خدا ہے جنوں آپ بنایا جاتا ہے۔ بیٹھیا، بیٹھ کے انہوں نے جناب مجلس نو قائم کیتا، اتنے جا کے بیٹھ کے ٹائم دے کے گل سنی، اتنے دین دا کام سنیا، اللہ وحدہ لا شریک دی گل سنی، اللہ نہ محبت ہو گئی۔ جب اللہ نہ محبت ہو گئی تو دل میں خیال آیا جہے دین تے میں ہاں وہ غلط ہے، اے دین سچ ہے۔ بیٹھے بیٹھے انہوں اشتیاق ہویا کہ میں اس دین کے بارے پوچھا، تو پادری کے کول چلا گیا۔ پہلے دروازے گیا، ایک دن پہلا دن آیا تو دروازے سے کھلوتا رہا، کھڑکی پوڑیاں سے کھلوتا رہا، دوجے دن دروازے تو اندر چلا گیا، تیجے دن پادری کے کول ٹر گیا۔ دین دسو دین کی ہے؟ آندا دل میرا کہتا کہ دین ہے سچا ہے، جہاں میں دین اختیار کی بیٹھا وہ مینوں آپ رب بنانا پہنتا ہے، آپ رب جلانا پہنتا ہے۔ وہ کیسا رب ہے جنوں جلایا جائے؟ عقل نہیں منتی۔ پادری نے ہم دین دسیا، لو لگ گئی۔ جب لو لگی یہ اتنے آن جان لگ پیا، ڈیرے داری بھول گئی، انہیں جناب والا اس دین نو اختیار کر لیا۔ ان دین نو اختیار کیتا، نہ یہ ماں باپ سیرت کے اندر انہوں کا نامے نامی اسم گرامی جڑا ہے یہ بعد بنیا، سرکار نے عطا فرمایا۔ پہلا نام جڑا سی نا مجوسیت کا، وہ سی مابا، مابا بن ذو نقشہ۔ یہ دین اختیار کر چکا، جدو باپ واپس آیا نا، انہیں جا کے اپنے
ਕਾਮਿਆਂ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਕਿ ਦੱਸੋ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਆਂਦਾ ਰਿਹਾ कैसा ਉਹਨੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕੰਮ ਸ਼ਮ ਦੇਖਿਆ ਤੁਹਾਡਾ? ਉਹ ਆਖਣ ਲੱਗੇ ਕਿਹੜਾ ਪੁੱਤਰ ਜੀ? ਉਹ ਤਾਂ ਇੱਕ ਵਾਰੀ ਵੀ ਨਹੀਂ ਆਇਆ। मैं तो ਉਹਨੂੰ ਡਿਊਟੀ ਲਾ ਕੇ ਆ ਸਕੇ 5-7 ਦਿਨ मैं बाहर रहना ਤੇ ਤੂੰ ਜ਼ਿਮੀਦਾਰਾ ਕਰਨਾ ਤੇ ਡੇਰੇ ਤੇ ਜਾਣਾ। ਘਰ ਗਿਆ ਤੇ ਜਾ ਕੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਆਂਦਾ ਉਹ ਕਿੱਥੇ ਜਾਂਦਾ ਰਿਹਾ? ਹੁਣ ਪੁੱਤਰ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਸੀ, ਬਾਹਰ ਦੀ ਰੰਗ ਰਲੀਆਂ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਸੀ, ਬਾਹਰ ਦਾ ਰੰਗ ਵੇਖਿਆ ਨਹੀਂ ਸੀ। ਕਹਿੰਦਾ ਆਪਾਂ ਬਹਿ ਮੈਂ ਤੈਨੂੰ ਗੱਲ ਸੁਣਾਉਣਾ, ਜਿਹੜਾ ਦੀਨ ਅਸੀਂ ਇਖਤਿਆਰ ਕੀਤੀ ਬੈਠੇ ਉਹ ਝੂਠਾ ਹੈ। मैं एक दिन वेखे ही इस तरह फलां जगह ते चर्च ही ते उत्थे मैं जाके उन्हां दी इबादत विच शामिल होया वां। मैनूं उहदे नाल बड़ी तस्कीन मिली है ते मैनूं हुण इश्तियाक हो गया जिहड़े रब दी ओह इबादत करदे ने मैं उस रब नूं वेखना है। सुभान अल्लाह। बाप ने मारिया थप्पड़ मारिया, जंजीरां पातियां, घर दे विच उहनूं जनाबे वाला कैद कर लिया। एक बंदा उस चर्च के नाल तलक रखने वाला किसी काम आया, उन्होंने किते कहता गया कि रोटी दे आ कमरे के अंदर। वो अंदर गया, उन्हें पछाण लिया कि इनू मैं चर्च में वेख्या। उन्हें आख्या जाके पादरी साहब को आखी मैनू तुहाडे रब नाल प्यार हो गया है। सुभान अल्लाह। मैनू तुहाडे रब नाल प्यार हो गया, मैं मिलना चाहना। उन्हें आख्या कि मूसल की तरफ एक काफिला जा रहा है, उस काफिले में शामिल हो जा। उत्थे एक साडा इजतमा होना है जिथे बहुत बड़ा पादरी साडा आना है, जिहड़ा कि बड़ा बड़ा आलिम है उस दौर का और अल्लाह का बड़ा बरगजीदा है, बड़ा कुर्ब वाला है। जे तेनू अल्लाह का कुर्ब चाहिए ना तो फिर ओहदे लड़ लग जा। सुभान अल्लाह। इन्हें आख्या जो काफिला जाए मैनूं दसना, तेरी ड्यूटी है। मुख्तसर है कि जो वक्त आया काफिला तैयार होया, बच्चे तक पैगाम पहुंचा, बच्चे ने अपनी जंजीरां तोड़ाइयां ते नस के चला गया, उस काफिले में शामिल हो गया। जदों ये उस काफिले शामिल होया, अगे एक पादरी नाल मुलाकात हो गई। बहुत लंबी बात है, 250 साल हुई इस बच्चे की उम्र। ये 250 साल में असीं इन्हां 15-20 मिनटों के अंदर क्लोज करके ते अपने दिल में एक राहत पहुँचानी है कि अल्लाह ने इंज दे भी आशिक रसूल पैदा फरमाए। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों, ओ जनाबे वाला अपनी जंजीरां तोड़ा के हथकड़ियां तोड़ा के उस काफिले में शामिल हो गया। जिस मकाम पे उस काफिले ने पहुंचना है ये भी उत्थे पहुंच गया। पादरी दे नाल जाके डायरेक्ट हो गया, अपनी सारा हाल दसिया मैं पिछों जरा मजूसियां अग की पूजा करने वाला वा, अग की पूजा करने वाले का पुत्र हाँ, लेकिन मैं तायब हो गया वा, मैं तौबा कर चुकिया वा, मैं इस सच्चे दीन में आ गया वा, मैं उस अल्लाह की तलाश में आया वा जिस अल्लाह की तुसी इबादत करते हो। पादरी ने सोचा बंदा काम का है, उन्हें जनाबे वाला रख लिया अपने कोल ते कहन लगा कुछ मेरी खिदमत करनी पवेगी, फिर मंजिलां मिलदियां ने। वो जनाबे वाला लोगों को तबलीग करता सी, ज़कात इकट्ठी करता सी, गरीबां वास्ते माल इकट्ठा करता सी, इकट्ठा करके आप ही रख लेता सी। लेकिन ये मामा जिहड़ा नाल नाल रहा है, इन्हें खिदमत करता रहा है। इन्हें वेख्या लोग जिहड़ा माल दे के जाते हैं घड़िया में भर भर के अंदर ही रखी आउंदा है, लोगों को देता नहीं। लोग अमीरां कोलों लैके गरीबां नूं देना सी, लेकिन गरीबां तक नहीं पहुंच रहा। जनाबे वाला जिस वेले इहदा वक्त रहलत आया, इहदा मरण दा वक्त करीब आया, इन्हें आख्या तू तो सारी जिंदगी इसे तरह कर छड्डी, मैं तो तेरे को आया सा ताकि अल्लाह का कुर्ब हासिल हो जाए, लेकिन तू तो दुनिया इकट्ठी करता रहा है। हज़रात गिरामी लोग परेशान हो गए, साडा पादरी बीमार है, साडा पादरी जेड़ा जनाब वाला बड़ा लाचार हो गया है, मरण के करीब हो गया है। ये बाहर आके लोगों को आंदा है, ओ रोवो ना, किन्नू रोंदे हो जिन्हें सिर्फ दुनिया इकट्ठी की है, जिन्हें दीन का काम कोई नहीं किया, दीन के नाम तो तुहाडे कोलों माल बटोरदा रहा है। मेरे मुसलमान भाईओ, जिस वेले उन्हां लोगों ने आख्या तू साडे जनाब इमाम वास्ते साडे पादरी वास्ते एडी वड्डी गल क्यों करना है पिया, उन्हें आख्या मैं झूठ नहीं बोल रहा, मैं 24 घंटे दे नाल रहना वा, आओ मेरे नाल। उन्हें जमीन की खुदाई की, विचों 7 मटके सोने दे भरे हुए निकले। उन्हें आख्या वेखो जेड़ा माल तुसां गरीबां वास्ते दिता, यतीमां वास्ते दिता, मिसकीनां वास्ते दिता, इन्हें अगे नहीं पहुंचाया, आप
मिठा करता रहा है। उन्होंने लोगों को गुस्सा आया, उन्होंने जलाल आया, उन्हें पादरी को बाहर कढ़ के चौराहे में लटका के पत्थर मार मार के मार छड़िया। कह लगा ये तो हुण मर गया है, मैं किधर जावां। ओदी जगह ते एक होर पादरी आ गया, जेड़ा दोबारा दूसरा पादरी आया, वो वाकई अल्लाह ने लौ लाने वाला बंदा सी। वो वाकई अल्लाह ने लौ लाने वाला बंदा सी। इन्हें उन्होंने आख्या मैं अल्लाह दिया कुर्ब हासिल करना चाहना, मैं पिछला दीन छड़ के आया वहाँ, इस दीन दे विच दाखिल इस वास्ते होया वहाँ जिहदी असीं सारे इबादत करने उस रब दा दीदार करना चाहना वा। मेरे आका जी गुलामों, ये गुलामियां हुंदियां रहियां। ये दूसरा आने वाला बंदा चंगा सी, इन्हें आख्या गल सुन, मैं ते एडी सकत नहीं रखदा कि तेरा कनैक्ट अल्लाह ना करा सका। हाँ, लेकिन एक बंदा उमूरिया विच ऐसा है जिहड़ा अल्लाह दा बड़ा बरगजीदा है, जिहड़ा इंजील दा हाफिज है, उहदे कोल चला जा, लोग उहदे बड़े मुतायद ने, लोग उहदी बड़ी इत्तबा करते हैं। तू उत्थे चला जाएगा, वो तेनों इस दीन दे विच वेखेगा, तेरी इस परेशानी में वेखेगा, जिस परेशानी के अंदर तू है, जरूर तेनों मंजिल तक पहुँचा देगा। मैं नहीं पहुँचा सकता। इन्हें आख्या रस्ता दसो, रस्ता दसिया गया। मापा कहना मैं कुछ पैसे जमा किए हुए सन, मैं बकरियां खरीद लिया, मैं गाइयां खरीद लिया, मैं अपना एक रेवड़ बना के उन्होंने चलाता रहा। मैनू किसी दसिया एक काफिला उमूरिया जा रहा है, उमूरिया का नाम तो उन्हें सुन लिया सी। उन्हें जो सुनिया कि मूरिया का काफिला है, कह लगा मैनू भी नाल लै चलो। उन्हें आख्या पैसे लगते ने, कहता माल मेरा सारा लै लवो, मैनू रब की तलाश है, मैं सारा माल देना। माल लिया, उन्हें काफिले वाले हो गए लालची। इन्हें आख्या इन्हें माल तो सानू दे छड़िया तो माल अगे बेचीए। उन्होंने अगे माल बेचिया। हुण माल बेच के तो बाद उन्होंने यह भी आ गया कि इन्होंने चरवाहा भी चाहिए, इन्होंने चरवाहे के तौर पर वेच छड़ने। मापा भी बेचता उन्होंने। हुण एक यहूदी का जनाब वाला हो गया नौकर, तो इन्हें जनाब वाला वो जो पादरी जिहदे कोल आया सी ना, उस पादरी ने दसिया सी गल सुन, इस दौर के कोई ऐसा बंदा नहीं जिहड़ा अल्लाह के कुर्ब तक पहुँचा सके। जे पहुँचा सकता है तो अल्लाह का महबूब पहुँचा सकता है। उन्हें आख्या वो कौन है? आपने फरमाया वो जनाब खजूरा वाले शहर में आएगा। पहली निशानी होती है खजूरा वाला शहर होगा, सदका खाएगा नहीं, तोहफा कबूल करेगा। अल्लाह ने उहदे दोवां कंधियां दे दरमियान मोहरे नबूवत लगाई हुई है। ये निशानियां उन्हें दसियां। माँ बांध है, मैं सोचिया हुण ओदी तलाश करने जिदे वास्ते इन्ना सफर करके आया। हुण जनाबे वाला 200 साल तो उम्र ज्यादा हो गई है, लेकिन तलाश खत्म नहीं हुई। यहूदी का बनया गुलाम, ते इन्हें आख्या गुलामी की थी। एक आ गया तो कह लगा साढ़े एक यसरब के अंदर बंदा है जिन्हें नबूवत का ऐलान किया है। बाबा खजूर के उत्ते चढ़ के खजूरा पिया तोड़ता सी। जिस वेले ने यसरब का नाम सुनिया, जो पादरी ने दसिया सी यसरब का नाम सुनिया, पहले यसरब सी, लेकिन हुण इहनूं यसरब कहना गुनाह है। हुण इहनूं यसरब नहीं कह सकते। हुण जदों भी आखना मदीना तैयबा कहना है। इन्हें जो यसरब का नाम सुनिया, वो भाई अपने भाई को दसदा पिया, उन्हें नबूवत का ऐलान किया है। आंदा मैं नबी बन के आया वा, नाम ओदा मुहम्मद है सल्लल्लाहु अलैहि वसल्लम। ऐ जनाब वाला खजूर तो माली छाल मापा जमीन ते आया, आके कह लगा नाम जिहड़ा लिया जे एक बारी फेर आख्या जे, वो नाम दे एक बारी फेर लिया जे। इन्हें माँ बाप थप्पड़ मारिया, तू होवे नौकर ते पूछे सानू सवाल सानू करे। इन्हें आख्या एक बारी मैनू दसो तो सही ओदा नाम की है। इन्हें जो नामे नामी इसमें गिरामी दसिया, मापा दी रूह तड़प गई। ये जनाब वाला छम छम रोन लग पिया। मेरे आका वाल मुँह करके आंदा है मदीने वाले तेरी तलाश विच निकलिया वा, तेरी तलाश विच निकलिया वा, तेरी तलाश विच निकलिया, तेरे नाल इश्क हो गया है। इश्क करदा सदा अपनी मर्जी दे कम, नाए रावेख
ویکھدا نہ کراوے ویکھدا جتھے چاہے جھکا دیوے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا جتھے چاہے جھکا دیوے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا میرے آقا دے غلاموں جس میرے نامی نامی اسم گرامی تیرے تے میرے لجپال آقا دا سنیا ماں با کہندا میری روح تڑپ گئی دل وچ خیال آیا پادری نے جڑیاں نشانیاں دسیاں سن ہن انہاں نشانیاں نو تلاش کرن دا ٹائم آ گیا ہے ماں با نے کچھ کھجوراں لیاں میرے آقا دی بارگاہ وچ حاضر ہو گیا آ کے آندا سونیا صدقہ لے کے آیا وا سونیا صدقہ لے کے آیا وا میرے آقا نے صدقہ فرمایا صحابہ وچ تقسیم کر دیتا جائے میرے نبی نے آپ نے تناول کیتا میرے آقا نے آپ نے کھادا آپ فرماندے نے مابا کہندا ہے پہلی نشانی جڑی سی وہ صدقہ دی پوری ہو گئی سونا صدقہ نہیں کھائے گا سبحان اللہ بلکہ سونا ہی نہیں سونے دی پوری آل تے صدقہ حرام ہے زکات حرام ہے اللہ نے ایک گھر اتنا پاک بنایا ہے پلیت کھانا کھان دی انہاں نوں اجازت نہیں نہ زکات لے کے کھا سکدے نے نہ صدقہ لے کے کھا سکدے نے کیوں ایک تے زکات ساڈیاں بیماریاں تے ساڈے مال دا جڑا بیماری ہوندی ہے او دا جناب والا اے حصہ ہوندا ہے میرے نبی نے فرمایا زکات دیو مال پاک ہو جائے گا پتہ چلے اے زکات جدوں اتوں اتاری جاندی ہے تھلوں پاک نکلدا ہے اے نپاکی والا مال سید نہیں کھا سکدا سید تے حلال نہیں میرے آقا دے غلاموں ماں با کہندا ہے پہلی نشانی پوری ہوئی دل دے اندر محبت دا جوش ولولا ود گیا دل دے اندر خیال آیا بڑا جلدی کر دوجی نشانی ویکھ کے پتہ کرے اوہی نبی ہے سبحان اللہ حضرات گرامی ماں با گیا اگلے دن پھر پرت کے آیا کچھ کھجورا لے کے آیا میرے آقا مسکرائے فرمایا کدھر آئے ہیں عرض کی تھی سونیا ودوہا دے مکڑے والیا علم نشرہ دے سینے والیا حامیم دیا کلنا والیا یاسین دیا شیرہ والیا محبوبہ آج نظرانہ لے کے آیا وا تحفہ لے کے آیا وا میرے نبی نے تحفے نو قبول بھی کیتا خود تناول بھی فرمایا ماں با کہندا ہے دو نشانیاں پوریاں ہو گئیاں ہن تیسری نشانی باقی ہے میرے آقا دے غلاموں ہن تیسری نشانی ویکھن واسطے سوچدا ہے سرکار دی مہر نبوت کیویں ویکھاں سبحان اللہ پادری نے دسیا تیسری نشانی یہ ہوئے گی اودے دونوں کندھیاں دے درمیان اللہ ایک مہر نبوت لگائی ہوئی ہے اس مہر نبوت نو ویکھ کے پتہ چل جائے گا اے واقعی اللہ دے رسول نے حضرات گرامی ماں با کہندا میں سوچ وچ پے گیا ہن میں سرکار نو کس طرح آکھاں اپنا کرتا اٹھاؤ میں ویکھنا چاہنا ماں با کہندا میں سوچیا اج سونے دا پیچھا کرنے آ کتے تے سونا کڑتا ہلائے گا حالانکہ بات ناممکن ہے کون اپنی قمیض اتاردا ہے بلا وجہ کوئی بلا وجہ اتاردا نہیں بلکہ کوئی اثر رسوخ والا بندہ انہوں آکھیا جائے قمیض اتار کے لگا جناب والا ہوتے اسے پہلے مارن واسطے تیار ہو جائے گا ہن سوچدا ہے ایتھے تے لوگ انہاں دے مرید ہوئے نے لوگ تے انہاں دے ہاتھ تے بیعت کر کے اسلام دے اندر آئے نے ہن میں او آخری نشانی کیویں ویکھاں ایک جناب جنازہ پڑھان میرے نبی قبرستان وال تشریف لے جا رہے نے ماں باپ پیچھے پیچھے جا رہے ہیں ماں باپ پیچھے کدی سجے ہو رہا ہے کدی کھبے ہو رہا ہے بیندا ہے کسی طریقے مینوں پتہ چل جائے سونے دی او مہر نبوت قائم ہے حضرات گرامی اے ہن ویکھدا تے سوچدا جا رہا ہے ماں باپ نے کسی نال گل کوئی نہ کیتی ادھروں میرے آقا دے پیچھے پیچھے جا رہا ہے میرے نبی نے فرمایا ماں باپ کی ویکھنا چاہنا ہے میری نو مہر نبوت کتھے وے سبحان اللہ دلا دے حال جانن والے نبی اللہ فرمایا یا ایھا النبی اے غیب دی خبر دینے والے نبی اللہ
مابا نے کسی صحابی نو بھی نہیں دسیا، کسی ہور نال گل بھی نہیں کیتی، گل دل دے اندر ہے کہ میں نور نبوت ویکھنی ہے، ہن میرے آقا دے پیچھے پیچھے جا رہا ہے۔ میرے آقا فرمایا مابا کی ویکھنا چاہنا ہے، مہر نبوت کتھے وے؟ میرے آقا نے اج کر کے کرتا مبارک اٹھایا، فرمایا آ مابا ویکھ لے مہر نبوت میرے رب نے لائی ہوئی ہے۔ ادھروں میرے آقا نے کپڑا ہٹایا، مابا کہندا ہے میرے پیر تلوں زمین کھسک گئی، روح کم گئی، عشق آگ و تاب وچ آ گیا، میں کچھ سوچیا نہیں، جا کے سرکار نو اپنے کلاوے وچ لے لیا، نالے کلاوے وچ لے آئے، نالے سرکار دی مہر نبوت دے بوسے پیا لیندا ہے۔ میرے آقا دے غلاموں ماں باندا ہے میں مہر نبوت چومیا، میرے نبی نے فرمایا ہن سنا کی نا ہے تیرا؟ آندا جی میرا نام مابا ہے۔ میں انج کر کے دین اسلام دے اندر داخل ہوندا آیا، انہیں پادریاں دی خدمت کیتی، اے ملک وچ گیا، اے شہر وچ گیا، مابا نے آکھیا میں سارا اپنا احوال سنایا۔ میرے نبی نے فرمایا مابا نام مجوسیاں والا ہے، آج تو بعد قیامت آ جائے گی تیرا نام نہیں بدلے گا، دنیا تینوں سلمان فارسی دے نام تو یاد کرے گی۔ میرے نبی نے انہاں دا نام حضرت سلمان فارسی رکھیا۔ اج جتھے بھی حضرت سلمان فارسی دا نام آندا ہے لوکی آندے نے عاشقاں دا سردار ہے۔ 250 سال دی عمر پا کے دنیا تو رحلت کیتی ہے۔ میرے آقا دے غلاموں حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نے ایسی میرے نبی نال محبت کی تھی، میرے آقا نے فرمایا حضرت سلمان فارسی میری اہل بیت وچوں ہے۔ ایڈا بڑا لقب مل گیا میری اہل بیت وچوں۔ جنگ خندق ہوئی ہے نا، سارا سنیے غزوہ خندق، وہ جڑی خندق کھودی گئی سی نا وہ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دے مشورے نال کھودی گئی سی۔ آپ نے ہی عرض کیتی سی یا رسول اللہ اس دور دے اندر جڑیاں جنگاں ہوئیاں نے میں انہاں نوں ویکھیا تے اوتھے خندق کھودی جاندی سی تے اودے وچ اگ جلائی جاندی سی دشمن نوں ڈکਣ واسطے۔ وہ اج بھی مدینہ طیبہ جائیے نا، بہت بڑا بازار بنیا، بہت بڑا روڈ بنیا اوتے میدان خندق دے اوتے، اج بھی جائیے تو لوگ جڑے جانتے ہیں دستے ہیں کہ اے وہ جگہ ہے جڑی خندق ہے، تے خندق حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دے مشورے نال کھودی گئی سی۔ تو میرے نبی نے فرمایا کہ بعد تیرا نام سلمان ہے، سلمان فارسی۔ ماں باپ اور سلمان فارسی دا سفر ایک 215 سال لگے، سلمان فارسی بننے واسطے 215 سال لگے۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نے 250 سال عمر پائی، میرے نبی دے گھر دی نوکری کی تھی، میرے نبی دے گھر دی نوکری کر دے رہے۔ ہن میرے آقا دی بارگاہ سے کہتی یا رسول اللہ میں غلام ہاں کسی یہودی دا، نام تے تسی عطا فرما چھڈے، ہن اس یہودی کو مینوں خرید بھی لو۔ میرے آقا فرمایا جا انہوں جا کے کہا کنے پیسے لینے نہیں۔ انہیں آکھیا پیسے میں جا کے کہنا جی، جا کے انہیں آکھیا مینوں آزاد کر دے، قیمت لے لے۔ انہوں پتہ لگ گیا کہ یہ نبیاں دے سلطان کو چلا گیا ہے۔ انہوں نے سوچا کہ میں کسی ایسے پڑھنے پانا کہ جناب والا انہاں کو ہوئے گا نہیں، یہ آزاد نہیں کر ہوئے گا۔ انہیں آکھیا کہ ایک گھنٹے کے برابر سونا لے گیا۔ میرے آقا نے غلاموں ایک روایت کے اندر آتا کہ انہیں کیا کہ یہ جناب گٹھڑی پاڑ کے سونا لے گیا، روایتاں 2 بن دیا۔ میرے آقا دی بارگاہ وچ حاضر ہویا، عرض کیتی سونے 2 شرطاں رکھیاں، فرمایا کہ ایک انہیں سونا منگیا، دوسرا انہیں آکھیا دوسری شرط یہ رکھی ہے کہ 100 درخت لگے، 100 درخت لگے، شام نو جناب والا لپائی ہوئے، شام نو رکھیا جائے، پانی دتا جائے، دانا پایا جائے، بیج رکھیا جائے، دن چڑھ جنوں جوان ہو کے وہ پھل بھی لگ جائے۔ سبحان اللہ، آزاد کر دیں۔ میرے نبی نے فرمایا بس اینی گل سی؟ سرکار فرمایا کپڑا بچھایا، سرکار نے این کر کے نا ید اللہ فوق ایدیہم والے گورے گورے ہتھاں نال این
پتہ نہیں کی وچ پایا. سبحان اللہ. یہ اللہ جانے یا اس کا رسول جانے. سرکار فرمایا کٹھیا کر کے لے جا کے پیش کر دیتا. انہیں کہا ٹھیک ہے جی. ہوں دوسری شرط, وہ جڑا گٹھنی سی نہ کھولی تو سارا سونا سی. دوسری شرط پوری کی جائے. میرے نبی کی بارگاہ چاہ کے کہ سونے ایک انہیں بڑی مشکل کی شرط رکھی ہے, بڑی مشکل کی شرط رکھی. میرے آقا فرمایا دس تے صحیح, اللہ رسول بنا کے بھیجا ہے, کوئی مشکل رہے گی نہیں. سبحان اللہ. انہیں عرض کی سونے ودوہا دے مکھڑے والیا, وہ آندا ہے رات نو درخت لگایا جائے, راتوں رات پروان چڑھ جائے, راتوں رات وہ جوان ہو جائے, راتوں رات وہ پھل بھی آ جائے, صبح تے کھجوراں لگیاں ہون گیاں تینوں آزاد کر دیاں گا. میرے نبی نے اے نہیں آکھیا اے کون کرے گا, میرے کو تے اختیار ہی کوئی نہیں. یہ نہیں آکھیا. ہن جیڑا آکھے نبی کو اختیار کوئی نہیں, میں تے کہنا انہوں کچھ کہنا نہیں چاہیے, وہ ترس کرنا چاہیے. ایک ایسا بیچارہ ہے جہاں اگے چارہ کوئی نہیں ہوئے گا, جہنم دیا کہ انتظار پہ کر دیے. کیوں یہ وہ واسطے سوچتا ہے جہاں کلمہ پہ پڑھتا ہے. یہ آدھا نبی دی علی کر کھ نہیں سکتے, معاذ اللہ استغفر اللہ. ساریاں طاقتاں میرے رب دیاں نے, پر دتیاں رب ہی اپنے محبوباں نوں نے. سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم نے یہ نہیں فرمایا یہ کون کرے گا, راتوں رات کیویں درخت بن سکتے ہیں, کیویں پھل لگ سکتے ہیں. نا میرے نبی نے تبسم فرمایا, میرے نبی مسکرائے, فرمایا سلمان بس اینی گل ہے جی یا رسول اللہ. فرمایا چل بیج لائی جا, پانی اللہ دا محبوب لائی جائے گا, پانی اللہ دا رسول لائی جائے گا. میرے آقا دے غلاموں سرکار نے وہ سارے دست لگوائے, اپنے دست مبارک نال پانی لگایا. صبح دن چڑھیا, جڑیاں رات نو کھجیاں لائیاں سن, راتوں رات پروان چڑھ کے اللہ نے پل بھی پھسا چھڑیا ہے. میرے آقا دے غلاموں سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نو میرے اللہ نے طاقت عطا فرمائیاں, میرے اللہ نے طاقت اللہ نے عطا فرمائیاں نے. نبی نے اپنے معمول سارے طاقت سارے اللہ دیا نے, لیکن دیتا وہ اپنے محبوبہ نو ہے. عالم الغیب فلا یظہر علی غیبہ احدا, 29واں پارہ آیت نمبر 27 سورہ جن. اللہ پیا فرماندا ہے میں اپنے غیر دے کسے نو مسلط نہیں کردا, پر اگلی ہے فرمایا الا من ارتضی من رسول. سبحان اللہ. جدوں میں اپنے رسولاں تے راضی ہو جاواں انہاں نوں میں عطا بھی کر چھڑنا وا. سبحان اللہ. نہیں تے قرآن پڑھ کے ویکھ لو, عیسیٰ علیہ السلام نے بچیاں نوں فرمایا جو کھا کے آئے ہو مینوں پتہ ہے, جو چھڈ کے آئے ہو مینوں پتہ ہے. سبحان اللہ. میں سب جاننا, قرآن شاہد ہے. جی عیسیٰ علیہ السلام اتنا کچھ جان دے تو پھر عیسیٰ دے نبی کی نہ جان دے ہوں گے. میرے آقا دے غلاموں حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نے خریدیا. پھر ایسی جناب والا مثال قائم ہوئی. آپ کا مثال ہے 35 ہجری دے اندر, نبی پاک علیہ السلام کا مثال ہوا 10 ہجری دے اندر. یعنی کہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کی ظاہری عمر مبارک کے بعد سلمان فارسی 25 سال زندہ ہے. تو میرے آقا نے فرمایا میرے گھر دا اہل بیت دے گھر دا سارا کام میرا سلمان کرے گا. میرے نبی نے ایسا عطا فرمایا. میرے دوستوں, میرے بزرگوں, میرے بھائیوں, دیکھو جنہاں نے لو لائی نا میرے آقا نال, تے آج لوگ انہوں صرف بلال نہیں آتے, انہوں کہتے ہیں معزن رسول, انہوں آختے ہیں عاشقاں دا سردار. جنہیں بھی میرے نبی دے لڑ لگے نے سارے انہوں اللہ نے عزت عطا فرما چھڑیاں. میرے آقا دے غلاموں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی محبت عین ایمان ہے, محبت عین ایمان ہے. لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. ایک صحابی واسطے نے میرے آقا نے فرمایا انہوں کا اپنی بیوی تو لہذا ہو جائے. ہوں پیغام پہنچانے والا پہنچایا ہے کہ پہنچے صحابی کو عشق ویکھ
انہیں اگوں فرمایا جڑا پیغام لے گیا انہوں آخیا میرے نبی نے بستر جدا کرنے کا حکم کیتا ہے کہ طلاق دین دا، کہ کس سے کام والوں کی کوتاہی نہ ہو جائے۔ اگر طلاق دین کا حکم ہے تو انہوں ہونے طلاق دیتی جائے گی، اگر بستر الگ کرنے کا حکم ہے تو پھر انہوں ہونے میکے بھیج دیتا جائے گا۔ میرے نبی نے حکم سے زندگی بسر کرنی ہے۔ میرے آقا دے غلامو، اس ساڈے واسطے بہت بڑے اعزاز کی گل ہے کہ اللہ نے اپنے محبوب کی امت کو پیدا فرمایا۔ تو دوستو میرے بزرگوں، ماشاءاللہ ساڈی جامعہ مسجد غوثیہ داد والی شریف دے اندر 3-4 دن پہلے ایک وعدہ تڑنا کیتا گیا ہے، 2 دن پہلے شب برات کی رات تواڈے نال وعدہ کیتا گیا سی کہ انشاءاللہ العزیز اس مسجد کے اندر کارپیٹ بچھے گا، تو تساں دوستاں نے تعاون کیتا، تساں دوستاں نے محبت کا مظاہرہ کیتا، ثم الحمدللہ تواڈے سامنے کارپیٹ بچھیا ہوا ہے۔ سبحان اللہ، یہ سب تواڈیاں کاوشاں ماشاءاللہ جی۔ جڑی اسی تواڈے کے گزارش کیتی سی نا، وہ جدوں کل لان واسطے آئے تو پیمائش کی نا، تو پیمائش ود گئی۔ الحمدللہ ساڈی مسجد ہی ودی ہے نا، تو انہوں کا بل 12,000 روپیہ بڑھ گیا سی۔ ڈاکٹر صاحب نے 12,000 روپیہ جڑا اپنے کو دے چھڑیا ہے کہ یہ جناب بل کلیئر کیتا جائے۔ اے الحمدللہ ثم الحمدللہ، یہ تہاڈوں مبارکاں نے ساریاں، تہاڈیاں مبارکاں نے کہ تہانوں اللہ نے توفیق دیتی، اس بندہ انہاں چیز نے آواز دیتی تے تسی اودے تے لبیک آکھیا۔ واللہ باللہ تاللہ 3 قسماں بلا کے میں کہہ رہا، ممبر رسول تے بیٹھا دلوں کے کہہ رہا، اللہ تہاڈی کمائی کی برکت عطا فرمائے، اللہ تعالیٰ تہاڈے گھراں وچ اپنی خاص رحمتاں دا نزول فرمائے۔ تساں ایک ادنا جے خادم دے کولوں اعلان سنیا تے تسی اودے تے عمل کیتا، اور الحمدللہ اساں بھی وعدہ اپنا وفا کر کے بتایا ہے، جو ہی تسی حکم کیتا ہے کہ جی یہ پینا چاہیے تے الحمدللہ وہ کل دا پی بھی گیا۔ دیکھو کتنا خوبصورت لگ رہا ہے، اللہ دا گھر خوبصورت لگ رہا ہے۔ اسی اپنے گھر واسطے اتنا کچھ کرنے ہیں تے جی اللہ دے گھر واسطے کریے تے اللہ کتنا راضی ہوئے۔ اللہ دے گھر نوں سجایا تے اسی ممبر رسول تے بیٹھ کے دعا کرنے، یا اللہ تیرے گھر دی خدمت نہ کیتی سارے تے تیرے گھر دی جناب والا صفائی ستھرائی واسطے اس کو سجان واسطے نہ سارے محنت کیتی ہے، یا اللہ اپنے محبوب دے اس ممبر دا صدقہ انہاں سارے دی اس کمائی نو اپنی بارگاہ قبول فرما، اس نو ساڈے سارے واسطے ذریعہ نجات بنا۔ مینوں بڑا فخر ہے تواڈے تے، ماشاءاللہ اللہ تعالیٰ سارے نو خوش رکھے۔ تسی کدی بھی کسی گل نو جناب انکار نہیں کیتا، جدوں بھی کوئی اعلان کیا جائے کوئی بات دئی دی ہے تسی فوراً اس تے عمل کرتے ہو، مینوں بڑی خوشی ہوتی ہے، اور میں الحمدللہ تہ دل نہ تڑتے بڑا خوش ہاں کہ تسی اس بات تے عمل کیتا، اور تسی جناب اپنی محبتاں دا مظاہرہ کیتا۔ پتہ نہیں کنے دن سان لگنے سن، اج بھائی شوکت کہہ رہے سن پتہ نہیں کنے دن لگ جانے سن، تسی اتنے بہ کے آ کے دوستاں نے اسی ویلے جناب سٹینڈ لے لیا، اور ماشاءاللہ اج ساڈا مسجد اندر کارپیٹ بچھ گیا۔ الحمدللہ